او جوگی نہ منگدا آٹا، نہ منگدا بھیک، جوگی ویہندا ہتھ دی لیک۔ اج ایہنوں بے وقوف کیویں بناؤنا؟ ہاں پترا، راضی آں؟ الحمدللہ بابا جی۔ پریشان لگدا مینوں، ٹینشناں تینوں باہلیاں نیں کتے۔ جی ہاں بابا جی، پریشانیاں تاں گھر گھتے ہویا۔ وکھا پترا ہتھ اپنا، ٹینشناں تاں تیری زندگی چ بہت نیں کاکا۔ بابا، بڑیاں ٹینشناں نیں۔ سب توں وڈی جیہڑی ٹینشن دس دیواں تینوں؟ دسو۔ ایس ویلے پترا تینوں سب توں وڈی ٹینشن آ تیرے ویاہ دی۔ بالکل بابا، گل تاں ٹھیک بجھی اے۔ ایداں ای آ؟ بالکل۔ ایویں نہیں کہندے بابا جوگی۔ ہاں پترا، جے مہینے دے اندر اندر تیرا ویاہ کرا دیواں تے تیری گھر والی نوں تیری سیج تے لیا کے بٹھا دیواں، من جائیں گا ماپیاں نوں؟ بابا جی، من جاواں گا۔ ہیں؟ من جاواں گا۔ سمجھ، ہو گیا تیرا کم پکا۔ کیا بات ہے بابا جی۔ سالیا، جے اینی سیوا آپدے ماں باپ دی کر لیندا، ہن تیرا ویاہ ہو جانا سی۔ آباد رکھے۔ جیوندا رہ، جیوندا رہ، جیوندا رہ میرا پت، جیوندا رہ۔ تے ووہٹی وی جیویں دی توں چاہندا اوویں دی لیا دیواں؟ بابا جی، فیر تاں کیا کہنے جی تسی جی۔ سوہنا لما قد، دھول ٹکر بال، موٹی موٹی اکھ، چنجھ ورگا نک، رنگ روم وانگوں۔ ہور کی چاہیدا پترا تینوں؟ کیا بات بابا جی تہاڈی۔ اچھا، تہاڈی موکھ شوکھ کی ہے؟ کی کجھ لیندے ہو؟ او جو کوئی دیندا، جوگی اوہی لیندا۔ جوگی مونہوں نہیں او منگدا، جوگی تھوڑا سنگدا۔ پت، 1000 روپیہ دے دے، تیرے کول اسی کیہڑیاں گاواں مجھاں لینیاں نیں پترا؟ بابا جی، 1000 تاں نہیں بندا۔ میری جیب وچ اس ٹائم 500 ہے، جیہڑا میں مزدوری کر کے کمایا، او میں تہانوں دے سکدا۔ او کاکا، 500 کل نوں دے دئیں توں۔ ہاں، 500 کل لے لو، بڑی مہربانی۔ او راضی ایں توں؟ توں تاں خوش آں؟ میں خوش ہی خوش ہاں۔ جے ضرورت آ تاں ایہہ وی رکھ لا۔ نہیں، نہیں، ایہہ تہاڈی محنت ہے بابا جی۔ ٹھیک ہے پترا، میں چلدا واں۔ ٹھیک ہے، کل مڑ گیڑا لویا ہے۔ ضرور لاواں گا، ضرور لاواں گا۔ پائے فقیراں، رحم اللہ۔ السلام علیکم راجے صاحب۔ وعلیکم السلام۔ آج تو بڑا خوش نظر آ رہا ہے، کیا مسئلہ؟ بڑی خوشی ہے۔ اج اک بابا آیا۔ اچھا۔ جوگی۔ ہاں۔ اس میرا ہتھ ڈٹھا ای آ۔ ہاں۔ اس جیہڑیاں میرے دل والیاں گلاں ہن نا، او ساریاں میرے نال انج کیتیاں نا، تھیندا جیویں میرے نال رہا۔ نہ کر یار۔ ہتھ میرا ڈٹھا۔ ہاں۔ آکھس مہینے توں پہلے، ہاں، تیری شادی ہو ونجے، کڑی سوہنی ہووے، لمی ہووے، پتلا نک ہووے، اچھا، سوہنا لک ہووے۔ اچھا۔ میں آکھیا، کیا بات ہے، جے بابا ایہہ گل تاں کرے تاں کیا کہنے؟ بابا، نکی جیہی ٹوپی چٹے رنگ دی تاں نہیں پائی دا؟ بالکل برابر صحیح بجھے ای، نکی جیہی ٹوپی پائی ودا آ۔ روپیہ وی اس 1000 منگیو سی؟ ہاں، روپیہ وی 1000 منگیا۔ سوٹی ہتھ چ، رتی کالی ٹیپ ہے اوہدے اُتے۔ آہ، بالکل ایہو گل ہے۔ اک ہتھ تے تسبیح تے اک وڈی تسبیح۔ بالکل۔ کیہڑی جتی پائی دا؟ ہاں۔ او بڑا ٹھگ بندہ، خدا دا بندہ، او تاں 15 پنڈ اوہدے پچھے۔ ٹھگ؟ جی ہاں، او تاں بڑا زور دا ٹھگ بندہ، فراڈی ہے۔ ہر بندے نوں تاں او تھک لائی ودا۔ روپیہ ہی میرے کول بھراوا 500 لے گیا ای او۔ ہالا، 500 ہی لے گیا؟ 500 روپیہ ہی لے گیا۔ منگیا 1000 اس؟ منگیا 1000 اس۔ ہالا۔ وت او بقایا 500؟ اس آکھیا میں کل آونا ای آ۔ کل میں ایہدے آونا، میں تہاڈے چکر لیساں۔ او فراڈی بندہ اے بڑا، او تینوں تھوک لا کے بھگ گیا، سمجھ آئی؟ تے جس ٹائم اس کل آونا نہیں، ہاں، توں میں دسنا، سمجھ آئی؟ اونوں پھڑنا۔ بالکل، او دھیان بست کرساں اوتھے، ہے، توں رگڑساں اوتھے پھڑ کے۔ اس تماشا بنایا، او تے مگر پوری دنیا ہے خدا دا۔ ایہہ گل تیری بالکل، میں تینوں دسیا سی جس ویلے بابا آیا۔ او بڑا فراڈی ہے، ذہن رکھ۔ آؤ جی، بابا جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ، رب دی مہر آ۔ اچھا، میرا کم تاں ہو گیا بابا جی۔ اچھا۔ بڑیاں دعاواں دے کے گیا ہے تسی۔ او اک ہور چھوہر ہے، اوہدا ہتھ وکھاواں۔ کتھے آ منڈا؟ ادھر چل۔ شکر ہے مالکا تیرا، اج فیر اک مرغی دے تی۔ کیہڑا منڈا؟ آہ منڈا ہے بابا جی، ایہدا ہتھ ویکھنا نے آج۔ جیوندے رہو پترا، جیوندے رہو۔ ایہدا ہتھ دیکھنا۔ ہاں۔ اور ہتھ کر ہے نا، ہن تیں دوویں دے ہتھ توں بڑے ویہدے رہے، اج ہتھ اساں تیرا ویکھنا ہے۔ آئے۔ کیوں جل؟ آئے سالے کیویں سوئی ہوئی کتی وانگوں پے گئے نیں۔ ہن فراڈ کھیڈی۔ مارتا اوئے۔ آ پتا ٹھائیں مینوں۔ تیرا علاج ہی ہویا۔ او تہاڈا بیڑا بہہ جوے۔ او ککھ نہ رہے تہاڈے پلے، مارتا مینوں تاں۔